بسم اللہ الرحمن الرحیم شہر رمضان الذی انزل فیہ القرآن ہدی للناس۔ اللہ کریم نے اس آیت مبارکہ دے اندر رمضان المبارک دا ارشاد فرمایا کہ وہ بابرکت مہینہ ہے جس دے اندر اساں قرآن مجید کو نازل فرمائے سے، قرآن کریم کو نازل فرمائے سے، اور رمضان المبارک دا او بابرکت مہینہ جس دے بارے حدیث قدسی ہے، رب دا ارشاد ہے۔ اللہ ارشاد فرمیندے الصوم لی وانا اجزی بہ۔ اللہ ارشاد فرمیندے کہ جڑا روزہ میری رضا دی خاطر رکھے دے اون دی جزا میں خود رب کو عطا فرمینا، یعنی اون دی جزا میں خود رب ہاں۔ دیکھو اللہ کریم علل اعلان فرمیندا پہ بغیر احسان دے، پتہ چلا کہ اگر رب کو حاصل کرنے تا رمضان المبارک دا ادب احترام کروں، رمضان المبارک کے اندر روزے رکھوں، زیادہ تو زیادہ تلاوت قرآن کروں، اور زیادہ تو زیادہ عبادات و ریاضات کروں۔ اور سونے نبی نے ارشاد فرمائے کہ یہ جڑا رمضان المبارک کا مہینہ ہے اس کے اندر جنت دے دروازے کھول دیتے وینن، جہنم دے دروازے بند کر دیتے وینن، شیطان کو جکڑ دیتا ویندے۔ تو انسان کو چاہیے کہ شیطان بھی انہاں دی واراں دے وچ نہیں ہوندا اس مہینے دے اندر۔ انسان کو چاہیے جتنا تھی سکے رب دی رضا دی خاطر رب دی رضا لے کم کرے، اللہ رسول دے رضا لے کم کرے، تلاوت قرآن کرے، عبادات و ریاضات کرے، اور اپنی زندگی کو ایسے کماں دے وچ لاحق کرے، ملحق کرے کہ جیرے کام اللہ دے اس تے رسول کو پسند ہوئن۔ اللہ دی بارگاہ دے اندر دعا ہے اللہ کریم اس رمضان المبارک تے مقدس گھڑیاں دے توفیل جرا رمضان المبارک دا مہمان مہینہ آندا پہ، اللہ کریم اس دا ادب و احترام سب کو نصیب فرماوے، زیادہ تو زیادہ عبادات و ریاض کرن دی توفیق عطا فرماوے۔ وما علینا الا البلاغ المبین۔